اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجان ساریاں، تیرے آسرے تے تیری سو مولا، بنا پراندے اڈاریاں ماریاں نے، بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کوششاں کیتیاں ساریاں، تے مولا جنہ تیرا در چھڑ دیتا، تے مولا جنہ تیرا در چھڑ دیتا، انہاں جتیاں بازیاں نہاریاں۔ مختصر حمد و صلاۃ تو بعد اس جہان رنگ و بو دے اندر اللہ پاک دی قدرت دے بڑے بڑے شاہکار نے جیڑے سانوں اللہ پاک دی معرفت کرواندے نے۔ مثال دے طور بارش دا آ جانا، بارش دا رک جانا، ہواواں دا آ جانا، ہواواں دا رک جانا، سورج دا غروب ہونا، سورج دا طلوع ہونا، دن دی سفیدی تے رات دی تاریکی، چند ستارے انہاں دی روشنی انہاں دا جگمگانا، موسماں دا بدل جانا، کدی گرمی ہے تے کدی سردی ہے، اس سارے اللہ پاک دی قدرت دے بڑے بڑے شاہکار نے جڑے سانوں اللہ پاک دی قدرت دی پہچان کرواندے ہیں۔ اسی طریقے دنال انسان دا وجود بھی سارے دا سارا اللہ پاک دی قدرت دا بہت بڑا شاہکار ہے۔ اس وجود اندر سر دے بالاں تو لے کے پیراں دے ناخناں تک ایک ایک حصہ، ایک ایک اعضاء اللہ پاک دی قدرت دا شاہکار ہے۔
ساریاں گلاں ایک سائیڈ تے رکھ لو، ایک اکھ ہے، ایک اکھ اللہ پاک دی قدرت دی بہت بڑی نشانی ہے، اللہ پاک دی قدرت دا بہت بڑا شاہکار ہے۔ اد تو انسان اے جہان و رنگ و بو وند ہے، اے جہان دیاں اللہ پاک دیاں بنائیاں ہویاں چیزاں دی زیارت کر دے، ایدی قدر پوچھڑی ہے تے او دے کوڑ پوچھ کے ویخ جدے کوڑ اکھاں موجود کوئی نہیں، جمعے تو بعد ایسا ڈا پائی ہر جمعے ہوندہ ہے، ایدے کوڑ پوچھ لینا پائی اکھاں دی قدر کی ہے تو آدھو انشاءاللہ بڑی تفصیل نل دسے گا۔ اے اکھاں او الماری نے، او ونڈو نے، ماں دے بطن چو نکلن تو بعد قبر دیاں کندہ تک اے الماری اے ونڈو بند ہوندی نہیں، جاگ دیئے ہر وقت چل دیئے، جاگ دی روے تے جہان لاجواب ویندی، سو جائے تے سہانے خواب ویندی۔ اے اللہ پاک دی قدرت دا بہت بڑا شاہکار ہے، اللہ پاک دی قدرت دی نشانی ہے، پہچان ہے، ایدی حفاظت کرنی چاہیے، ایدہ استعمال غلط نہیں کرنا چاہیے، انہوں صحیح استعمال کرنا چاہیے۔ اور اس وقت نا اس دنیا دے اندر بڑے بڑے سائنسدانہ نے، بڑے بڑے ماہر تجربہ کار نے 3 طرح دے کیمرے بنائے ہیں۔ ایک ہے عام کیمرہ، دوسرا ہے SLR کیمرہ، اور تیسرا ہے DSLR کیمرہ۔ یہ دنیا دا غضب دا کیمرہ ہے، مہنگا ترین کیمرہ ہے۔ یہ دیکھ جڑا لینز استعمال ہوتا ہے نا، بڑا مہنگا لینز آندہ ہے، یعنی کہ ساریاں کیمریاں تو مہنگا، ساریاں لینزاں تو مہنگا۔ کیمرے دے سامنے لینز لگا کے پھر معائنہ کر دینے، دیکھ دینے، دیاں دینے، کیا بات اس چیز دی، کیا خوبصورتی ہے اس چیز دی۔ جیڑا کم اس دنیا دا مہنگا کیمرہ، مہنگا لینز کئیاں سکینٹا چے کر دے، اوئی کم اللہ پاک دی عطا کیتی ہوئی اکھ سکینٹ دے تیسرے حصے چے کر دیں دیئے۔ انہوں تو کوئی معمولی سمجھنا ہے، اے معمولی شے نہیں، اے دی قدر کر، اے دی حفاظت کر، سارا جگ بھی یہ دے تو قربان کر دویں تے اے دا حق ادا نہیں ہوندہ۔ اور اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے کہ ایدی قدر کرنی چاہیے، اور انہوں عربی دے اندر نا اینن کیا جاندے۔ قرآن پاک اندر اللہ پاک نے 9 مقام تے اینن دا جملہ استعمال فرمایا، اور چشمہ پانی دا چشمہ انہوں بھی اینن کیا جاندہ ہے۔ وجہ کام دوان دا ایک کے اکھ چو بھی پانی نکل دے تے چشمے چو بھی، او علیدہ بات ہے کہ کدے ڈر دی وجہ تو نکل دے، کدے خوف دی وجہ تو نکل دے، کدی جدائی دی وجہ تو نکل دے۔ تو پیارے بھائیو، اللہ پاک نے قرآن پاک اندر بار بار اس نعمت دا ذکر کیتے،
بار بار مینوں اور تہانوں یاد دہانی کرائیے کہ اے جڑی تہانوں میں نعمت دیتی ہے نا، یہ کوئی عام نعمت، ایدہ استعمال بھی ٹھیک کرنا ہے تو انہوں جناب حفاظت اندر بھی میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ میں بیان کرا اللہ سب تو پہلا مینوں عمل کرن دی اور پھر توانوں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آج دا عنوان ہے نظر بد کا زہر اور اس کا علاج۔ میرے اور تشاں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ دا قرآن فرمایا أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ۔ اللہ اکبر، اللہ پاک نے دو ایتاں دے اندر 5 چیزاں دا ذکر فرمایا ہے۔ کیڑیاں کیڑیاں 5 چیزاں؟ اللہ پاک فرماتے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْن، فرمایا میرا بندہ اسی تینوں 2 اکھاں عطا کیتیاں۔ کنیاں؟ 2 اکھاں عطا کیتیاں۔ وَلِسَانًا وَشَفَتَيْن، فرمایا میرا بندہ سی تینوں زبان عطا کیتی۔ شفتین 2 ہونٹ عطا کیتے۔ کنیاں چیزاں ہو گئیاں؟ 5 چیزاں۔ اللہ پاک فرماتے ہیں اسی تینوں 5 چیزاں عطا کیتیاں، 5 نعمتاں عطا کیتیاں۔ انہاں 5 دا شکریہ بھی ادا کرنا ہے۔ اللہ سونیا انہاں 5 چیزاں دا شکریہ کنج ادا کرنا ہے۔ اللہ پاک فرماتے ہیں میرا بندہ تو 5 نمازاں پڑھ لینا، میں تیرے تے راضی ہو جاواں گا، تیرا شکریہ ادا ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ حضرات زیوکار جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ محبت نال سارے پڑھو سبحان اللہ۔ جنہ جنہوں اللہ نے اکھاں عطا کیتیاں، کان عطا کیتے، دل عطا کیتا، اور انہاں دا استعمال بھی صحیح ہوندا پیا ہے۔ محبت نال کہیے سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ رحمان دی گل من بڑا نظارہ ہے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے۔ رحمان دی گل من بڑا نظارہ ہے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے۔ ہوڑ چھڑ دے عادتاں، ہوڑ چھڑ دے عادتاں، بے نمازی ہو کے مرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اللہ اکبر، اللہ اللہ پاک دا قرآن فرمایا أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْن وَلِسَانًا وَشَفَتَيْن۔ اللہ اکبر، اللہ
اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا میرا بندہ اسی تینوں 5 چیزاں عطا کیتیاں نے ہنہ پنجاندہ شکریہ ادا کرنائی تے نمازاں پڑھ کے شکریہ ادا کرنائی ذکر اذکار کر کے شکریہ ادا کرنائی اور میں نے اتھے یاد آیا اللہ دے پاک پیغمبر ہر نماز تو بعد پڑھیا کر دے سن ربی آئینی علی ذکری کا شکری کا وحسن عبادتی کا اللہ سونیا میں ذکر کرنے والا بھی بنا دے اللہ شکر کرنے والا بھی بنا دے اللہ اکبر اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ قَلِيلًا مَا تَشْكُرُونَ اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ فرمایا اسی انسانو کان عطا کیتے والابصار اسی انسانو اکھاں عطا کیتیاں والافئدہ اور اللہ پاک فرما دنی اسی انسانو دل عطا کیتا ہے اللہ اکبر قلیلا ما تشکرون اللہ پاک فرما دنی فرمایا اسی انسانو جناب کان عطا کیتے اسی انسانو اکھاں عطا کیتیاں اسی انسانو جناب والا کان عطا کیتے اکھاں عطا کیتیاں اور اللہ پاک فرماتے نے دل عطا کیتا اللہ پاک فرماتے نے اکھاں دا کام میں ویکھنا اللہ اکبر کنا دا کام میں سننا تے دل دا کام میں شکریہ ادا کرنا بڑی پیاری گال اللہ پاک فرماتے نے فرمایا اکھاں تو سارے ہی ویندے جے کنا نال سارے ہی سن دے جے تے جدوں شکر دی گل ہوندی ہے تے قلیلا ما تشکرون فرمایا شکر تھوڑے ک بندے کر دیو کدی کسے نو تسی ویکھیا ہے اللہ نے کان دتے نے سن وی سکدا ہے تے اونے گل نہ سنی ہوئے کان دتے نے سن وی سکدا ہے تے کدی اونے انج دا موقع جان دیتا ہے کہ اونے گل سنی نہ ہوئے لازم سنے گا اکھاں دیتیاں نے تے اکھاں نال جناب نظر بھی ہوندہ ہے تے انہیں کدی جناب اکھاں دے انج پٹی بنی ہوئے کہ میں ویکھنا سندا بھی پیا ہے ویندا بھی پیا ہے تے جدو شکر دی واری ہوندی ہے اللہ پاک فرماندے نے چلدا بھی ہے دڑکدا بھی ہے سارا کچھ کردا ہے تے جدو شکر دی واری ہوندی ہے شکر کردا شکر نہیں کردا اور یہ ساڈے اندر بڑی وڈی بیماری ہے شیخ سعدی رحمت اللہ علیہ فرمایا لوگو کھا کھا کے دند رب دیا نعمتاں ٹوٹ گئے نے مگر زبان ناشکری تو بعد ہوندی یقین جانیے آج ملک پاکستان رب دا شکریہ کرنے والا بن جائے اللہ جڑا ہے معیشت دا رونا ہے معیشت دی تنگی ہے اللہ سارا کچھ درست فرما دے گا اللہ اکبر اللہ پاک فرماندے نے فرمایا اسی بندے نو اکھاں عطا کیتیاں اسی بندے نو کان عطا کیتے اسی دل عطا کیتا ویکھی بھی جاندہ ہے سنی بھی جاندہ ہے مگر شکر بڑا تھوڑا کر دے اللہ پاک دے قرآن دا جناب تیسرا مقام اللہ پاک فرماندے نے ان السمع والبصر والفعاد کل اولائکا کانا عنہ مسئولا اللہ
اللہ اکبر۔ اللہ پاک فرمانے نے ان السمع والبصر والفؤاد، فرمایا میرا بندہ گل سننا، اے نہ سمجھ کے اللہ نے اکھاں دے دیتیاں نے، اے نہ سمجھ کے اللہ نے کان دے دیتے نے، زبان دے دیتی ہے، دل دے دیتا ہے، انہوں میں جنج مرضی استعمال کردہ جاواں۔ فرمایا نانا انج نہیں ہوئے گا، میں تینوں اکھاں دیتیاں نے، میں تینوں زبان دیتی ہے، میں تینوں ہونٹ دیتے نے، میں تینوں دل دیتا ہے نا۔ کل قیامت والے دن انہاں ساریاں چیزاں دا سوال کیتا جائے گا، انہاں ساریاں چیزاں دے بارے پوچھیا جائے گا۔ اور میرا بندہ دسنا اکھاں جناب استعمال کر کے آئیں تے کنج کر کے آئیں۔ اللہ انہاں کناں نال کی سندا رہیا ہے، انہاں اکھاں نال کی ویندا آیا ہے، اور میرا بندہ اے دل نال کی سوچدا آیا ہے، کی تفکر و تدبر کردا آیا ہے، زبان نال کی جناب بولدا آیا ہے۔ اللہ اکبر۔ انہاں ساریاں چیزاں دے بارے اللہ نے سوال کرنا ہے، تے پھر انہاں دا ٹھیک استعمال کر، انہاں دی حفاظت کر، انہاں دی قدر کر۔ اللہ اکبر۔ ویر سونیا جے اللہ پاک دین تے قادرے تے اللہ پاک اکھیاں لین تے بھی قادرے۔ آج تینوں نظر ہوندہ ہے انہاں اکھاں نال قرآن پڑھ لے، بے غیائی چھڑ دے، انہاں اکھاں نال نبی دی حدیث پڑھ لے، بے غیرتی تے بے شرمی والے معاملات چھوڑ دے۔ اللہ پاک فرما دینے وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَا عَلَىٰ أَعْيُنِهِمْ فَاسْتَبِقُوا الصِّرَاطَ فَأَنَّىٰ يُبْصِرُونَ۔ فرمایا اگر اسی اکھاں لے لئیے، ساری کائنات بھی رل کے تینوں اکھاں دینا چاہے تے دے سکدی۔ فرمایا جے رب دیاں بنائیاں ہویا اکھاں رب واپس لے لوے تے ساری کائنات ٹل لا لوے تے تینوں اکھ دے سکدے۔ اللہ اکبر۔ اللہ قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دے ڈانی۔ قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دے ڈانی۔ دنیا دے پیران دا لگ جاوے میلا، پھر زور لگاوے ہر گردہ چیلا، پھر زور لگاوے ہر گردہ چیلا۔ کدی بڑھنا سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا، بناون والا او دی قیمت لوے گا، پارو دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا۔ او جننے تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دیندہ کی مل پایا۔ اللہ پاک فرمانے نے فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اللہ پاک فرمانے نے او میرا بندہ تو میری کیڑی کیڑی نعمت دا انکار کریں گا، کیڑی کیڑی نعمت دی نام فرمانی کریں گا۔ آنا اللہ پاک نے اکھاں دیتیاں نے، انہاں اکھاں دا ٹھیک استعمال کر، انہاں دی قدر کر، انہاں دی حفاظت کرنا۔ اللہ اکبر۔ اللہ جان دیو اے کتنی قیمت آنکھیں نا، جان دیو اے اللہ پاک دی نعمت جڑی ہے نا کس قدر قیمتی ہے نا۔ اللہ اکبر۔ ادا دنیا اندر بھی بڑا مول ہے، آخرت اندر بھی بڑا مول ہے۔ ایتھے میں دو حدیثاں تواڈے سامنے
اللہ دے نبی دیاں رکھنا چاہنا کہ آنکھ دا دنیا تے بھی بڑا مقام ہے، آنکھ دا آخرت اندر بھی بڑا مقام ہے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا کوئی بندہ دنیا تے کسے بندے نو قتل کر دینا او دی دیت دیتی جائے گی، یا جناب والا قتل دا بدلہ قتل کیتا جائے گا، یعنی قصاص دیتا جائے گا۔ جن نے قتل کیتا ہے بدلے اندر انہوں قتل کیتا جائے گا، اگر قصاص نہیں دینا وہ دیت دیتی جائے گی، معافی منگے گا تے دیت دیتی جائے گی۔ دیت کنی ہے؟ اللہ دے پاک پیغمبر فرما دینے ایک بندے دی دیت 100 اونٹے، 100 اونٹے نا۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا کوئی بندہ جان بوجھ کے کسے بندے دی آنکھ نو ضائع کر دیندہ ہے نا، دو میں اکھاں ضائع کر دیندہ ہے، ایک آنکھ ضائع کر دینا، ایک آنکھ دی قیمت 50 اونٹ ہوئے گی نا، اگر دو میں اکھاں ضائع کر دیندہ ہے میرے پیغمبر نے فرمایا دوواں اکھاں دی دیت 100 اونٹ ہوئے گی۔ دوواں ایک سیڈ تے ایک بندے نو قتل کیتا ہے، دیت کنی ہے؟ بولو کوئی گلتی سمجھ آ رہی میرے ویران میں؟ تے ایک آنکھ ضائع کیتی ہے تے دیت بولو، دوسری بھی ضائع کر دیتی ہے تے کنی دیت؟ اور 100 اونٹ دا آج دے دور اندر حساب لگایا جائے، ویسے قربانی دے دینا تھے لوگ اونٹ لے کے آنے نے پیڑے تو پیڑا بھی جڑا ہے، یعنی ماڑے تو ماڑا یہ بھی تقریباً 2.5-3 لاکھ دا۔ اسی ہور تھلے آ جاؤ، ایک اونٹ دی قیمت 1 لاکھ روپیہ لگا لو تے پھر بھی 1 کروڑ روپیہ، یعنی جیڑا بندہ ایک آنکھ ضائع کرے گا او دی دیت دنیا دے اندر آنکھ دا بدلہ فرمایا کہ انہوں کم از کم 50 لاکھ روپیہ، تے جیڑا دوسری بھی ضائع کر دے گا فرمایا کہ 100 اونٹ دیت ہوئے گی۔ معمولی سمجھے ہے تو؟ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار آخرت دے اندر دا بدل کتنا، آخرت دے اندر مقام کتنا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے دنیا کائنات دے لوگوں آخرت دے اندر ایک بندہ آئے گا اللہ دی عدالت دے اندر، دواں اکھاں تو محروم ہوئے گا، نظر نہیں ہوندہ، بینائی ختم ہو گئی، روشنی ختم ہو گئی۔ اللہ پاک فرمان گے میرا بندہ میں دنیا تے تیریاں دومیں اکھاں لے لیاں، جی اللہ سونیا تسی لے لیاں۔ اللہ پاک فرما دینے تیری بینائی ختم ہو گئی، جی اللہ سونیا ختم ہو گئی، روشنی ختم ہو گئی، جی اللہ سونیا ختم ہو گئی۔ اللہ پاک فرمان گے تو گلا نہیں کیتا، تو شکوہ نہیں کیتا، تو جناب والا میریاں شکایتاں شکوہ شکایت لوکاں دے سامنے نہیں کیتیاں، جی اللہ سونیا صبر کیتا صبر کیتا۔ اللہ پاک فرمان دینے انہا دعا آنکھاں دے بدلے آج میں تیرے راضی ہو گیا، تینوں انعام دینا چاہ رہا۔ اللہ سونیا کی انعام دینا چاہنا ہے؟ اللہ پاک فرما دینے تینوں جنت دینا چاہنا ہے۔ انہا دعا اکھیاں دے بدلے آج میں رب نے تینوں جنت بھی دے دیتی ہے، تے جنت ویکھنا آستے دوبارہ تینوں اکھاں بھی دے دیتیاں نے۔ اللہ اکبر۔ اللہ ویر سونیا دنیا تے اکھاں دی قیمت 100 اونٹ گئے، آخرت دے اندر اکھاں دی قیمت جڑی نام ہے رب دی جنت گئے۔ اس واسطے حفاظت کریا کر، قدر کریا کر، استعمال ٹھیک ٹھیک کریا کر۔ ایتھے میں جناب والا بنی اسرائیل دی قوم دا ایک واقعہ بیان کرنا چاہنا۔ اللہ اکبر۔ حضرت امام قرطبی رحمت اللہ علیہ اپنی تفسیر اندر لکھ دینے، تفسیر روح المعانی اندر بھی یہ واقعہ منقش گئے۔ اللہ اکبر۔
بنی اسرائیل دی قوم دا ایک بندہ نا اللہ پاک دی عبادت کرنے واسطے جناب کروں نکلے نا باہر چلا گیا ہے نا ایک پہاڑ دی اوپر ایک گار ہے نا اس گار دے اندر داخل ہو گیا ہے نا اللہ دی عبادت کرنی شروع کر دیتی ہے رب رب کری جاندہ ہے اللہ اللہ کری جاندہ ہے اللہ نو یاد کری جاندہ ہے اللہ پاک نے انج کر کے جناب والا ہیدی گار دے سامنے ایک پانی دا چشمہ جاری کر دیتا ہے نا او دے جو پانی جاری ہو گیا ہے نا یہ دے گار دے دروازے دے ایک سائیڈ دے اللہ پاک نے انار دا درخت اگا دیتا ہے نا انہوں جدوں پوکھ لگ دیئے نا تے انج بار نکل دے نا انار دا ایک دانہ توڑ دے نا انار کھا لین دے تے جدوں پیاس لگ دیئے نا چشمے تو ٹھنڈا تے مٹھا پانی پی لیندہ ہے اللہ اکبر دن گزر دے جا رہے راتاں گزر دیا جا رہیاں اللہ پاک دی عبادت کری جاندہ ہے اللہ نو راضی کری جاندہ ہے ایک دن دعا کر دے اللہ سونیا تمہیں جدی دعا کریا کر اللہ سونیا موت آئے تے سجدے دی حالت اندر موت آئے اللہ سونیا موت آئے تے نماز پڑھ دیا موت آئے تے نوافل پڑھ دیا موت آئے تے اللہ سونیا قرآن پڑھ دیا موت آئے اللہ پاک نے ہیدی دعا نو قبول کر لیا ہے نا 500 سال ہو گئے نے سجدے اندر جناب ہنجم موت آ گئی ہے نا اللہ پاک دے کول چلا گیا ہے نا تے اللہ پاک نے فیصلہ فرمایا میرا بندہ تو بڑی عبادت کیتی ہے نا بڑی تو ریاضت کیتی ہے نا میں تینوں جنت دیڑا چاہنا میں تینوں جنت اپنی رحمت نال دینا اللہ پاک نوے بندہ آندہ ہے اللہ سونے آج بھی تیری رحمت تے اللہ 500 سال دیاں نیکیاں کدھر جان گیاں 10 نمازاں کدھر جان گیاں 10 نوافل کدھر جان گے اللہ سونیا میں تیری رحمت نال نہیں بلکہ میں تے اپنی نیکیاں نال جنت چے جانا چاہنا اللہ پاک فرمان کے میرے فرشتے جرانا فرشتہ قریب آئے گا اللہ پاک فرمان کے دیا خدای کے ڈیلا کھڑ لے اللہ سونیا نکل گیا نکلن تو بعد اللہ پاک میزان دے اندر ترازو دے اندر ایک سیڈ تے نیکیاں رکھیاں جان گیاں ایک سیڈ تے اللہ پاک دی عطا کردہ دیتی ہوئی نعمت آنکھ رکھی جائے گی آنکھ والا پلڑا باری ہو جائے گا ایدی 500 سال دیا نیکیاں والا پلڑا ہلکا ہو جائے گا تے بندہ جدوں منظر ویکھے گا رو پے گا رو کے کہے گا اللہ میں نو معاف کر دے اللہ میں نیکیاں نال نہیں اللہ میں تے جنت جے جانا چاہنا تیری رحمت نال جانا چاہنا ویر سونے رب دی ایک نعمت دا بدن گئے تے جس رب نے تینوں پورا بدن دیتا ہے نا لگانا کے صاحب قیامت والے دینے دا کتنا وزن گوئے گا نہ اپنیاں نیکیاں تے مان کریا کر نہ اپنیاں نیکیاں تے بڑبڑایا کر نہ اپنیاں نیکیاں تے سینہ تان کیا کھیا کر میں تے بڑیاں نیکیاں کرنا جنت وٹ دے پہیے نا نیکیاں بھی کر دعا بھی کر اللہ تو توفیق دینے تے میں نماز پڑھ لینا تو توفیق دینے تے میں قرآن پڑھ لینا اللہ تو توفیق دینے تے میں ذکر اذکار کر لینا تے اللہ کل قیامت والے دن اللہ نیکیاں نال نہیں بلکہ جنت چاہی دیئے تے تیری رحمت نال جنت چاہی دیئے نیکیاں دا کوئی مان نہ کیجئے رب کلو ہر وقت دعا کرے اکر اللہ جنت چاہی دیئے تیری رحمت نال چاہی دیئے اور میں نو یاد آیا میرے مصطفیٰ کریم مصطفیٰ پڑھئے صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرمانے نے صحابہ رب دی جنت اندر رب دی رحمت تو بغیر کوئی بھی جا سکدا بولیے کوئی بھی جا سکدا
تھوڑا جا سستی دور کر کے بولیے کوئی بھی جا سکدا؟ صحابہ نے عرض کی تھی سونیا کیا تسی بھی نہیں جا سکتے؟ آپ نے فرمایا کہ میں محمد بھی رب دی جنت چے جاواں گا تے رب دی رحمت نہ جاواں گا۔ اللہ اکبر، دعا کریا کر اللہ دنیا تے بھی رحمت کر دے تے آخرت اندر بھی رحمت فرما دے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار انج کہہ لے ساڑھے وچ کیڑا کوئی کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ اللہ اکبر، ساڑھے وچ کیڑا کوئی کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ ساڑھے وچ کیڑا کوئی کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ جیڑا دین اتوں سب کچھ وار دیندہ ہے، جیڑا دین اتوں سب کچھ وار دیندہ ہے، اللہ سونے نہیں جے کدی انہوں کنگال رکھیا۔ جیڑا سب کچھ دین اتوں وار دیندہ ہے، اللہ سونے نہیں جے کدی انہوں کنگال رکھیا۔ آقا دیاں قدمہ چے دل ایویں رکھیے، آقا دیاں قدمہ چے دل ایویں رکھیے، جیویں آقا سونے دے بلال رکھیا۔ اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ اللہ اکبر، اللہ دے گاں دعا کریا کر اللہ جنت چاہی دیئے تے تیری رحمت نڑ چاہی دیئے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار۔ اچھا اے آکھ جڈی قیمتی ہے نا، اے دے فتنے بھی ان نہیں زیادہ، یعنی اے جتنی قیمتی ہے اے دے مسائل بھی ہونے زیادہ نے۔ اللہ اکبر، دو فتنے موٹے موٹے، ایک فتنہ اکھ دا بندے دی جان لے جاندے تے دوسرا اکھ دا فتنہ بندے دا ایمان لے جاندے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار۔ پہلا فتنہ جدے نال بندے اکھ دا پہلا فتنہ جدے نال بندے دا ایمان نکل جاندہ ہے، بندے دا ایمان چلا جاندہ ہے۔ اللہ اکبر، پہلا فتنہ اکھ دا جناب، اے اکھ دے نال جناب بریاں جناب اینج کر کے غیر محرم عورتاں نو ویکھنا، اینج کر کے جناب گندیاں گندیاں عورتاں نو ویکھنا، بے پردہ عورتاں نو ویکھنا۔ اللہ جاندہ اے بیماری بڑی گندی بیماری ہے، اور بڑے بڑے وڈے لوکاں نو اے بیماری ہے، بڑے بڑے نیکو کاراں نو اے بیماری ہے جناب۔ بازار چے ٹردا پیا ہے، ہر اوندیاں جاندیاں ماں بہن نو ویندا پیا ہے، چوک چے بہ جاندے نا ہر عورت نو ویندا ہے، اے کون اے کدھر اے کیویں جاندی بھئی نا۔ اللہ اکبر، اے پہلا فتنہ جڑا ہے نا اے دے نال جناب والا بندے دا ایمان نکل جاندہ ہے۔ اور اللہ پاک دا قرآن فرمایا قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے جڑا ہے نا مردانوں تے عورتوں برابر دا حکم دیتا ہے۔ فرمایا اپنی آنکھاں نیویاں کرنیاں نے، اپنی آنکھاں جھکا کے چلنا ہے نا۔ اللہ اکبر، تے کئی سیکولر آندے نے، کئی پڑھے لکھے بندے جناب کئی جناب پروفیسر ٹائپ جڑے بوتے پڑھ لکھ جاندے نے، آدھے نے جناب آنکھ داتے کوئی روڑا ہی نہیں، دل صاف، آدھے نے آنکھ دا روڑا دل صاف ہونا چاہیے، آنکھ سے کی پہ ہے نا بھائی، روڑا ہی سارا آنکھ دے، آنکھ تو روڑا چل دے، دل تے پہنچ دے، دل تو انسان دے ایمان دی بربادی دا سبب بڑھ جاندے۔ اگر روڑا کلا آنکھ دا ہوں دا دل دا
تے اللہ پاک کدی نہ نظرہ نیویاں کرندہ حکم دیندہ اللہ اکبر اللہ حضرات دی وقار وہ ایک شاعر بھی ہے نا آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے اور تم روڑا ہی اکھ گئے دل دا روڑا نہیں اکھ تو گناہ دی ابتداؤں دیئے اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جناب سنیا جے اللہ اکبر اور میں نو یاد آیا سیدنا سلیمان پیغمبر ہنج کر کے اپنی قوم نو وسیعت فرما دینے خصوصاً نوجوانہ نو وسیعت فرما دینے نوجوانوں گال سنونا ہنج ایک شیر جاندہ پہ آئے ساپ جاندہ پہ آئے فرمایا ساپ دے پیچھے چلے جانا ہے شیر دے پیچھے چلے جانا ہے عورت جاندی ہوئے غیر محرم او دے پیچھے نہیں جانا جوانہ دن حضرت دی کی وجہ ہے فرمایا جوانوں گال سنونا اگر جناب والا تسی ایسے کر کے جناب شیر دے پیچھے جاؤ گے شیر نے پیچھے پلٹ کے غملہ کیتا ود تو ود جان چلی جائے گی ساپ نے پیچھے پلٹ کے حملہ کیتا فرمایا ود تو ود بندے دی جان چلی جائے گی عورت نے اگر پیچھے پلٹ کے حملہ کیتا فرمایا تیرا ایمان چلا جائے گا آنکھ دے فتنے بڑے دے آدم حق دے جناب والا فتنے بڑے دے آدھا وقت اجازت نہیں دیندہ پہ آئیے جناب والا حقے گال کرنا چاہنا ایت جناب او فتنہ ہے یعنی اس آنکھ دینال غیر محرم عورتان ویکھنا ہنج کر کے جناب غیر محرم پرائیاں عورتان ویکھنا ایت دینال بندے دا ایمان ضائع ہو جاندہ ہے ایت دینال بندے دا ایمان نکل جاندہ ہے ایت دینال بندہ گناہ دی دلیز تے پہنچ جاندہ ہے تے جدو بندہ گناہ کر بیندہ ہے نا وہ دو بندے دا ایمان ختم ہو جاندہ ہے اللہ اکبر اللہ آئیے قدرات دی وقار اگے جناب والا او فتنے دا ذکر کراؤ جڑا آنکھ دا دوسرا فتنہ ہے جدنال بندے دی جان چلی جان دیئے جدنال بندے دی جان نکل جان دیئے او کیڑا فتنہ ہے نظر بد دا فتنہ گئے نظر بد دا فتنہ نظر بد دا فتنہ بڑا برا جے ہدا سر جڑائنا بڑا زیادہ گئے حضرت جناب والا عباس رضی اللہ کو تعالی ان کو فرما دینے العینو حق اللہ دے پاک پیغمبر نے فرمایا العینو حق فرمایا کائنات دے لوگو نظر بد جڑیے بر حق گئے نظر بد حق گئے اور اللہ دے پاک پیغمبر فرمایا نظر بد دا جڑا سر ایڈا برا سرے فرمایا چنگے پلے بندے نو جناب قبری پنچا دین دیئے اور چنگے پلے اونٹ نو جڑائے نا ہانڈی وچ پنچا دین دیئے اور اللہ دے پاک پیغمبر فرمایا انہا اکثر حلاکو فی امتی فرمایا میری امت دے اکثر لوگ جڑے نے نظر بد نال حلاک گو جانگے نظر بدنال موت دے منہ اندر چلے جانگے اللہ اکبر آج ویکھئے تے سیدہ ہر چوتھا بندہ نظر بد شکار ہر چوتھا بچہ نظر بد شکار ہر چوتھی بی بی نظر بد شکار ہر چوتھی دکان نظر بد شکار ہر چوتھا کاشتکار نظر بد شکار اس واسطے ویر سنیا نظر بد مسائل نو سمجھنا بڑا ضروری ہو گیا ہے نظر بد مسائل تے جناب عمل کرنا بڑا ضروری ہو گیا ہے اللہ اکبر اللہ نظر بد مسائل سمجھ لے اللہ تینوں بابیاں تو جان چھڑا دے گا نظر بد مسائل سمجھ لے اللہ تویزاں تو جان چھڑا دے گا نظر بد مسائل سمجھ لے 2 نمبر بابیاں تے شابیاں تو تیری جان چھوٹ جائے گی نظر بد کہندے کنوں نے نظر بد جناب ہے جن نظرہ جڑیاں نے ایک بندے تے ٹھکا لیڑیاں ایک بندے تے گڑ لیڑیاں نظر بد حسد دی نظر نال ویکھنا کھا جان
نظرہ نال ویکھنا اللہ اکبر اللہ کوئی بندہ سونا لگیا ہے نا ویکھی جاندہ ہے حسرت دی نظر نال کسے دی گڈی سونی لگی ہے نا ویکھی جاندہ ہے حسرت دی نظر نال کسے دا بچہ پیارا لگیا ہے نا ویکھی جاندہ ہے حسرت دی نظر نال نا ویر سونیا اپنی آنکھاں در حسرت نہ پیدا کر حسد نہ پیدا کر بلکہ اگر کوئی چیز سونی لگے کیا کر ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ اللہ اکبر مگر کونے جے کرے حج جناب والا دکاندار نو نال دی دکان چنگی نہیں لگ دے حج جناب والا کاشتکار نو نال دے کسان دی کاشتکار چنگی نہیں لگ دی حج کسے بندے نو جناب اپنے بچیاں تو دوسرے بچے جناب ہمسایاں دے کامیاب بندے چنگے نہیں لگ دے نانا ویر سونیا جدوں بھی کوئی چیز چنگی لگے تے پڑھنا ہے ماشاء اللہ کی پڑھنا ہے ماشاء اللہ مگر لوکاں پڑھے کون کرے کون ساڑھا ذہن جدہ بڑھ گئے اے دکان چنگی چلتی پئی ہے سارا رزق رب نے انہوں ہی دے دیتا ہوں میرے مقدر چھے حسد دی نظر نال ویندہ ہے ایدی فصل بہت ہی ہو گئی ہے سارا رزق تے ادھر آ گیا معاذ اللہ میرے واسطے رزق ہی کوئی نہیں رہ گیا ایدے بچے کامیاب ہندے پہنے میرے بچے ناکام ہندے پہنے لہذا ایدے بچیاں نو نظر لگنی چاہی دیئے نا بھائی آپ نے فرمایا پڑھئے ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ اور اللہ دے پاک پیغمبر انہوں مینا کفار مکہ حسرت دیا نظرہ نال ویکھیا کر دے حسد دی نظر نال قرآن فرمایا وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَا يُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِلْعَالَمِينَ سونیا اے حسرت دی نظر نال توانو ویندے پینے حسد دی نظر نال ویندے پینے نظر بد دا شکار کرنا چاہندے نے کس وجہ تو کہ تسی اپنے دین دے معاملے اندر پھسل جاؤ توانو نظر بد لگ جائے بیماری لگ جائے لہذا تسی ناکام ہو جاؤ فرمایا وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِلْعَالَمِينَ فرمایا ذکر رب دا کر دے جاؤ اسی توانو ہر گندی نظر تو بچان دے جاؤ وہ حسرت دی نظر حسد دی نظر نال ویکھنا اے مسلمان دا شیوا بولیے وہ تے کافران دا کام میں بے حدیقیاں دا کام میں تو مسلمان ہو کینج کردہ پہ ہے کیا تیرا کی خیال ہے جیڑا رب رزق انہوں دیندہ پہ ہے تینوں نہیں دے سکتا جیڑا رب دے بچیاں نو کامیاب کردہ پہ ہے تیرے بچیاں نو کامیاب نہیں کرے گا جیڑا رب نو گڈی دیندہ پہ ہے تینوں نہیں دے سکے گا یقین جانیے جس بندے کو جیڑی نعمت نہیں نا وہ انہوں حاصل کرن دی جائز کوشش کٹ کر دے اور نجائز طریقے زیادہ اختیار کر دے اللہ اکبر اللہ حضرات دی وقار نظر بد حق گئے گندی نظر نال کسے نو ویکھنا نہیں ویکھنا اللہ اکبر اللہ حضرات دی وقار نظر بد دی علامات کیڑیاں نے سنیا جے در اینڈ دیاں باتاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے نظر بد دی علامات پہلے نمبر تی اللہ دے محبوب پیغمبر فرما دینے فرمایا بندے دے چہرے دا رنگ بدل جاندہ ہے چہرے دا رنگ پھک ہو جاندہ ہے چہرے دا رنگ زرد ہو جاندہ ہے اگر جناب والا کسے بندے دے چہرے دا رنگ پھک زرد ہو جائے بدل جائے سمجھ لے نظر بد گئے نو بچے دے چہرے دا رنگ بدل جائے سمجھ لے نظر بد گئے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ہینج کر کے اللہ دے پاک پیغمبر دے کھوڑے ایک بچہ آیا ہے نا چہرے دا رنگ بدلیا اڈیا اللہ دے نبی فرما دینے اس بچے نو
تے نظر بد ہو گئی ہے نا اللہ دے نبی نے دم کیتا ہے نا بچہ ٹھیک ہو گیا اللہ اکبر پہلا طریقہ یعنی جدے چہرے دا رنگ بدل جائے نظر بد گئے دوسرا طریقہ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں کہ جس بندے دے وجود اندر جسم اندر بیماری گھر کر جائے بیماری گھر کر جائے یعنی بخار ہو گیا ہے یا اور کوئی بیماری ہو گئی ہے نا جناب والا بندہ دن بدن کمزور گندہ جا رہا ہے میڈیسن استعمال کردہ پہ ہے اثر کوئی نہیں رہ گیا فرمایا نظر بد دی علامت ہو گئے اللہ دے پاک پیغمبر دے ابن ماجہ دی روایت ایک صاحب بن حضرت سہل بن حنیف رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے بڑا سونا انہوں بنایا ہے نام حضرت عامر بن ربیہ رضی اللہ تعالی عنہ ایوی صحابی رسول نے اینج قریب تو گزرے نے پھر صحابی غسل فرماتے پہنے اینا جیڑا جسم نا اینج کر کے جناب دیوار تو باہر نظر آیا نا حضرت جناب والا عامر بن ربیہ دینے ایڈا سونا جسم کیا دینے ایڈا سونا اسانوں میں عادت تھی ایڈی سونی گڑی ایڈا سونا بندہ ایڈا سونا بچہ لو ایڈا کین دی دیرے تے بندہ پھڑک جندہ صحابی ہے عامر بن ربیہ مستند حدیث ہے کیا ایڈا سونا جسم صحابی اتھی بے ہوش اتھی جسم کمزور آئے دن کمزوری بڑھتی جا رہی علاج کروا رہے سمجھ کوئی نہیں آ رہی میرے مصطفیٰ نے پوچھیا فلاں صحابی نظر نہیں آ رہے سونے ہم بیمار ہے فرمایا چلو نا تیمارداری کرنا آستے چلیے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر تیمارداری واسطے آئے ویکھیا صحابی نو نظر بد ہو گئی ہے نا میرے نبی فرما دینے سہل تینوں تے نظر بد ہو گئی ہے نا وجہ دسنا کی وجہ بنی ہے سونیا ایک دن میں غسل کردہ پیا اینجا عامر بن ربیہ گزرے نے تھے انہوں نے کیا ایڈا سونا جسم اللہ دے نبی جی اس دن تو بعد طبیعت خراب ہوندی جا رہی ہے نا آپ نے پھر جناب علاج کیتا اگے جا کے علاج دسنے یعنی بیماری گر کر جائے سمجھ لے نظر بد ہو گئی ہے نا تیسرا طریقہ آپ نے فرمایا جنی بیماری رپورٹان در نہ آئے ٹیسٹان در نہ آئے ڈاکٹران دی سمجھ سے نہ آئے حکیمان دی سمجھ سے نہ آئے طبیبان دی سمجھ سے نہ آئے فرمایا سمجھ لو نظر بد ہو گئی ہے نا نظر بد دا علاج معالج کروانا چاہیے نا آئیے جناب ہون میں جناب نظر بد دا جناب پہچان دسن تو بعد طریقہ دسنا چاہنا 2-3 منٹان دی اندر اپنی بات مکانا چاہنا اللہ دے پاک پیغمبر فرما دینے نظر بد دے 2 طریقے نے حدیث دی روشنی اندر سنیا جے ذرا سنیا جے توجہ نال سنیا جے توجہ نال سنیا جے خدا را اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا جس بندے نو پہلا طریقہ عملی طریقہ ہے دوسرا طریقہ دم والا طریقہ عملی طریقہ کیا آپ فرما دینے جس بندے نو نظر بد ہو جائے عملی طریقہ پتہ لگ جائے فلاں بندے دی نظر بد ہو گئی یعنی پہلا جس طرح دسیا اگر کوئی بندہ کہہ دے ایڈا سونا جسم ایڈا سونا بندہ ایڈا سونا بچہ یا ایڈا سونا فلاں یعنی ماشاءاللہ کہن تو بعد اگر کوئی نعمت وے کر کے جناب انجدہ جملہ بول دوے ایتھے میں ایک گل کر دوا اگر کوئی بندہ ماشاءاللہ نہیں کہندہ تے ادھی آواز تسی سن لئیے آپ ہی کہہ دو لا غولا ولا قوت الا باللہ اللہ دی طاقت میں نو تیری نظر بد تو بچائے گی اللہ اکبر اللہ حضرات دی وقار پہلا عملی طریقہ گیڑا ہے آپ فرما دینے پتہ لگ جائے نظر بد ہو گئی ہے نا وہ بندے نو بلایا جائے بندہ آ جائے او دے کڑوں وضو کروا لیا جائے او دے وضو والا پانی جیڑا ہے نا جس بندے نو نظر بد لگی ہے نا او دے پیشانی تو لے کے بیک کمر تک ڈال لیا جائے اس تو بعد انہوں کہہ دیتا جائے غسل کر لے اللہ اے عملی طریقہ ہے یعنی وہ دے وضو والے پانی دے نال اللہ نظر بد ختم فرما دے گا
کی کرنا ہے وہ دے کولو وضو کرواؤ کی کرنا ہے وضو کرواؤ وضو کروان تو بعد او دا جڑا پانی دابڑے اندر کسے برتن اندر ہے آپ نے فرمایا او دی پیشانی تو شروع کرو سر تے پیچھے کمر تک ڈالیے اور اس تو بعد وہ بندہ غسل کر لوے اللہ نظر بد دور فرما دے مگر ایک کام تھوڑا جا مشکل ہے اگر اسی کسی نے کہہ دیئے یار تیری نظر لگ گئی ہے وہ کہے گا میں ایڈا پیڑا میری نظر تینوں لگنی سی تو بیندہ نہیں ایڈا سونا بیندہ نہیں فلا فلا ادھرا مشکل اگر نہ پتہ لگے کدی نظر لگ گئی ہے دم والا طریقہ اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرما دینے بعد دفعہ پتہ نہیں چلدا بندے نو کدی نظر لگ گئی ہے بچے نو کدی نظر لگ گئی ہے جناب بی بی نو کدی نظر لگ گئی ہے نا گھر دے ماحول خراب ہوندا پیا ہے کدی نظر لگ گئی ہے نا اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا سنیا جدرا بچیاں تے نظر بد جڑی زیادہ لگ دی ہے نا بچے نظر بد دا زیادہ شکار ہوندے نے اللہ دے پاک پیغمبر دے کول حضرت جبرائیل صحیح البخاری مستند کتاب نا آئے نے آگیاں دے سونیا پڑھیا کرو اعیذو کما بکلمات اللہ التامتی من کل شیطان وہاما ومن کل عین اللاما فرمائے دعا پڑھ کے حسنوں حسین دم کریا کرو اللہ ہر گندی نظر ہر بری نظر ہر نظر بد زہر تو بچیاں نو محفوظ فرما لے گا اللہ جان دے آج ساڑھے بچے نظر بد دی وجہ تو جناب والا بڑیاں بڑیاں بیماریاں در مبتلا ہو گئے نے اسی دعاواں والی سیڈ تے نہیں ہوندے دوائیاں کھلائی جاتے ہیں اثر کوئی نہیں ہوندا آنا یہ دعا یاد کرنا اعیذ کما بکلمات اللہ التامتی من کل شیطان وہاما ومن کل عین اللاما اللہ اکبر اگر کسی بڑے بندے نو نظر بد ہو جائے آپ نے فرمایا پڑھنا چاہیے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم 7 مرتبہ 3 مرتبہ بھی پڑھ سکتے ہو فرمایا اے پڑھیں اور اللہ دے پاک پیغمبر فرمانے نے 7 مرتبہ آیت الکرسی پڑھنی چاہی دیئے نا اے آیت الکرسی پڑھن تو بعد 7 مرتبہ سورہ فلک سورہ ناس پڑھ کے بندے نو دم کر دو اللہ شفاوان دے دے گا اور اللہ دے نبی فرمانے نے اے جڑی سورہ فلک تے ناس معوذات ہے نا اللہ پاک نے ہر نظر بد دا علاج رکھیا ہے نا ہر جادو دا علاج رکھیا ہے نا ہر جناب والا بری نظر دا علاج رکھیا ہے نا ہر کالے جادو دا اللہ نے قرآن اندر علاج رکھیا ہے اور ایوی میں نو گال نہیں سمجھ ہوندی رب کہہ رہے ہیں فلک تے ناس اندر ہر جادو دا علاج رکھے ہے قرآن کہہ رہے ہیں رب کہہ رہے ہیں کہ ہر نظر بد اثر کدے اندر بولو فلک تے ناس اندر مگر ساڑھے اندر نا کئیاں لوکاں نے روٹی نو کڑکی لائی ہے آنے کالے علم دا توڑ کالے علم نال وہ بھائی کدر دا انالج گندگی کدی گندگی نال صاف بھائی اگر گند نو صاف کرنا ہے تینو طاہر مطہر بننا پے گا کالے علم دا اگر حال کروانا ہے علاج کروانا ہے پھر ڈونگیاں بابیاں کول نہیں بلکہ قرآن والے کو لانا پے گا اللہ نظر بد بھی دور کر دے گا تے جادو بھی اللہ دور کر دے گا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اگلی دعا اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا بندے نو پڑھنا چاہیے بسم اللہ ارکی کا من کل شیء یوزی کا من شر کل نفس او عین حاسد اللہ یشفی کا بسم اللہ ارکی کا کتنی پیاری دعا ہے فرمایا جڑا بندہ یہ دعا پڑھ دے یعنی جناب والا
بسم اللہ الذی لا یضر ایلی دعا ایت الکرسی اور فلق تے ناس پڑھ دے بسم اللہ ارکیکہ دعا پڑھ دے دعا پڑھن تو بعد بندہ اپنے اتے دم کر دے یا کسی مسلمان تے دم کر دے اللہ دے نبی فرماتے نے بندہ اس بندے دے نظر بد اثر ختم کر دے گا قرآن سنیے تے میرا سلام اللہ فرماتے نے فرمایا علم نجعل لہو عینین ولسان وشفتین وہدیناہ النجدین اللہ پاک نے قرآن پاک اندر دسیا ہے فرمایا لوگو اسی توانو دو اکھاں دیتیاں نے ایدہ استعمال ٹھیک کرنا ہے حسد دی نظر ناڑ حسرت دی نظر ناڑ ویکھنا کسے نو نہیں اگر کسے نو نظر بد ہو جائے طریقہ رسول اللہ نے دسیا ہے میں تو اڈے سامنے بیان کر دیتا ہے عمل کیجئے انشاءاللہ اللہ ہر طرح دی نظر بد تو محفوظ فرمائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین